بس میں اپنی گفتگو نوں سمیٹن لگا۔ ایہہ جدوں تسیں شادی کردے او نا، چند چیزاں ساڈے اندر غلط پائیاں جاندیاں نیں۔ اوہناں وچ اک گل ایہہ ہے، ایہہ جیہڑا حق مہر ہے نا، ایہہ لڑکی دا حق ہوندا ہے۔ حق مہر کیہدا حق ہوندا ہے؟ لڑکی دا۔ تے ساڈے پتہ کی کردے نیں بہتے سیانے؟ حق مہر پھڑیا، لڑکی نوں آہندے، توں ایہنوں ہتھ لا دے، ایہنوں ہتھ لا دے۔ اوہدا ہتھ لوا کے، اوہ جیویں نہیں اوہ نظر لگی ہووے تے کہندے بھئی ہتھ لا دے، صدقہ دینا ہے، تے اوہ کہندے بھئی ایہنوں ہتھ لا دے۔ اوہ ہتھ لوا کے، لو جی، ساڈی بچی نے واپس کر دتا ہے۔ بچی دا مشورہ ہی نہیں لیا جاندا۔ تے کئی تے ایسیاں سیانیاں، ہر محلے دے وچ نا اک پھپھی ہوندی ہے، ہاں، ہر محلے دے وچ نا اک خالہ ہوندی، اوہ ساریاں دی خالہ ہوندی ہے، اوہ بہتی سیانی۔ اوہ مولوی صاحب نوں اوہدے تک پہنچن نہیں دیندی، اوہ حق مہر وی اوتھے تک پہنچ، نہیں جی، اسیں لے لیا، ساڈی لڑکی ولوں اسیں واپس کیتا۔ اوہنوں کنے حق دتا؟ نکاح اوہدا تاں نہیں ہونا، نکاح تے لڑکی دا ہونا ہے۔ اس واسطے اوہ نکاح، حق مہر جیہڑا، اوہ لڑکی دا حق ہے۔ لڑکی چاہوے اپنی خوشی نال واپس کر دیوے، تسیں اوہنوں فورس نہیں کر سکدے، اوہنوں مجبور نہیں کر سکدے کہ حق مہر واپس کر۔ اچھا، فیر ساڈے لوگ، اچھا، فیر شادی تے جانا چاہیدا ہے، چاہیدا تے سر تے عمامہ شریف بنھ لو، عمامہ شریف نہیں بنھنا، ٹوپی رکھ لو۔ اچھا، فیر ساڈے چ ایہہ وی رواج ہے، اگوں پچھوں پوری ساری زندگی منڈا آپے ہی نہاؤندا ہے۔ ایہہ ہن جدوں واری آئی تے آہندے، نہیں جی، آپے نہیں نہاؤنا، آپے نہیں نہاؤنا، ایہنوں نہوایا جائے گا۔ اوہ بیبیاں چوک وچ بہا لیندیاں نیں ویہڑے دے، اوہ پتہ نہیں کی پڑھدیاں نیں، مینوں تے آؤندا ہی نہیں۔ اوہ پڑھدیاں رہندیاں نیں تے اک آئی، اوہ پڑھدی پڑھدی آئی تے پانی پا کے اوہ گئی، دوجی آئی پڑھدی پڑھ۔ ہن مینوں ایہہ دسو بھئی ایہہ اللہ رسول دا حکم ہے؟ ایہہ شریعت دا مسئلہ ہے؟ اسیں ساری زندگی شریعت توں دور ہی رہنا ہے؟ ناف توں لے کے گوڈے تک مرد دا ایہہ پردہ ہے، ایہہ پردہ ہے۔ اوہ کچھا پے کے چوک چ بیٹھا ہے ویہڑے دے اندر۔ تے جیہڑیاں تریاں پھردیاں نیں، وچے غیر محرماں وی تریاں پھردیاں۔ اوہ محرم دے سامنے وی کم از کم، جیہڑیاں محرماں نیں، تیری ہمشیرہ، تیری والدہ، اوہناں دے سامنے وی کم از کم اینا پردہ ہونا چاہیدا۔ تے جدوں اگے وی کلا ہی نہاؤندا سی تے اج وی آپے ہی نہا کے آ جا۔ اچھا، فیر نہوا لیا۔ نہواؤن توں بعد فیر اسیں کی کردے ہاں؟ کئیاں جگہ تے رواج آ، تہاڈے پتہ نہیں ہے کہ نہیں، اوہ چپڑیاں رکھیاں ہوندیاں نیں۔ تسیں کی کہندے؟ چھوہنیاں؟ چھوہنیاں۔ اوہ چھوہنیاں رکھیاں ہوندیاں، آہندے بھئی ایہناں نوں بھننا ہے۔ ہن اوہ چھوہنیاں دے اتے مار، ایداں اڈی مار تے ایہنوں بھن۔ اوہ اگے دیسی گھیو کھاندے سی، اوہ بھن دیندے سی۔ ہن ڈالڈا گھیو کھادا تے ہن جے اوہدا چوکڑا ہی نکل گیا فیر؟ جانا ویاہن واسطے تے گڈی سدھی لائیڈ ہسپتال کھڑنی پے جائے تے فیر کی فائدہ؟ مینوں دس تے سہی۔ ایہہ سنت ہے؟ ایہہ کیہدی سنت ہے؟ نبیاں دی سنت ہے، صحابہ دی سنت ہے، اولیاء کرام دی سنت ہے؟ ایہہ پیر صاحب بیٹھے نیں، ایہناں نوں پچھو کیہدی سنت ہے؟ اولیاء کرام دی سنت ہے؟ کسے دی سنت نہیں۔ آکھے جی ایہہ بھن تے فیر اگے ٹرنا ہے۔ اچھا، خدا خدا کر کے اوہنے اوکھا سوکھا ہو کے چپڑیاں وی بھن تیاں، ہن فیر کھلوتا ہے۔ ہن ایہنے جانا ہے کمرے چ۔ نہیں جی، ایہدا ماما آئے گا تے اوہ لے کے جائے گا، آپے نہیں جا سکدا، ماما چک کے کھڑے گا۔ میں پچھدا، جیہدا ماما نہیں، ہن اوہ ویاہ ویلے کی کرے گا؟ جیہدا ماموں ہی نہیں، اوہ ہن دسو اوہ کی کرے گا؟ کہ جے توں اگے سارے پنڈ دے چکر کڈھدا پھردا تے ہن اوتھوں تک نہیں جا سکدا۔ اچھا، اوتھے چلا گیا، اوتھے جا کے چلو ٹھیک ہے، عورتاں اوہدے منہ چ مٹھائی پاؤندیاں، چلو ایہہ تے ٹھیک ہے، مٹھائی پائیاں۔ اچھا، اس توں بعد ہن تیاری ہو گئی، نہا دھو لیا، کپڑے سوہنے پا، سوہنے کپڑے پا، نہا دھو کے بارعب طریقے نال سر تے دستار رکھ۔ دستار نہیں رکھ سکدا، کم از کم ٹوپی رکھ۔ ٹوپی وی نہیں رکھ سکدا، اوہ جیہڑا کلہ بازاروں ملدا، چل اوہ رکھ۔ باعزت طریقے نال محترم۔ تے کئیاں پنڈاں چ رواج ہے، اوہ اوہدے اگے سہرا لا دیندے نیں، فیر اوہدے تے رنگ برنگیاں چنیاں، اک لال چنی، اک ہری چنی، اک نیلی چنی، اوہ چنیاں پا کے، بھئی توں ویاہن چلیا کہ سخی سرور چلیا ایں؟ ایہہ گل ٹھیک ہے کہ نہیں؟ فیر ہن دو بندیاں نے پھڑیا ہوندا، کیونکہ اوہنوں دسدا ہی نہیں، اوہدے اگے سہرے وی نیں، اتے چنیاں پائیاں، اوہنوں دسدا ہی نہیں۔ اک نے ادھروں پھڑیا ہوندا، اک نے ادھروں پھڑیا ہوندا، پھڑ کے لے جاندے نیں بھئی نالی چ نہ ڈگ پوے، کیونکہ دسدا نہیں۔ اوہنوں انھا بنا کے، نابینا بنا کے لے کے جاندے او۔ نہیں، ایہہ میرے نبی نے طریقہ نہیں دسیا، ایہہ صحابہ نے طریقہ نہیں دسیا، ایہہ داتا ہجویری نے طریقہ نہیں دسیا، ایہہ خواجہ اجمیری نے طریقہ نہیں دسیا، ایہہ پیر سیال نے طریقہ نہیں دسیا، ایہہ شہنشاہ گولڑہ نے نہیں دسیا۔ ایہہ طریقے تسیں انڈیا وچوں، ہندوستان چوں لے کے آئے۔ ایہہ رسماں نیں ہندوآں دیاں جیہڑیاں اسیں مسلماناں اپنا لئیاں۔ اور فیر جیہڑا کم کرن والا ہے، ہن اوہنوں لے کے ہن مسیتے لے گئے، نفل پڑھ۔ ہن اوہنے 15,000 روپیہ دے کے میک اپ کرایا ہے، وضو اوہدا ہے نہیں۔ ہن جے وضو کردا ہے تے میک اپ لہندا ہے، نماز کداں پڑھے گا؟ کئی فیر وضو کردے نہیں، اونج ہی پڑھ چھڈدے نیں۔ بغیر وضو توں نماز پڑھن دا ثواب ہے کہ گناہ ہے؟ شادی تے چلے آں تے پہلا کم غلط کر کے چلے آں کہ بغیر وضو توں پڑھدا ایں۔ اگے مولوی صاحب بیٹھے نیں، "مولوی جی دعا کر دیو، اسیں جا رہے آں شادی تے۔" اچھا، مولوی صاحب نے دعا کرتی، خدا خدا کر کے اوتھے پہنچ گئے۔ ہن اوتھے پہنچے جدوں تے اگے اوہ مولوی صاحب آ گئے تے رجسٹر والا آ گیا۔ اوہ انج ای آؤندا اے، جیہنوں آؤندا کجھ نہیں، اوہدے واسطے تے اوہ کراماً کاتبین ای بنے ہوندے نا۔ اوہ آن کے آہندا، "ہاں بھئی، دس۔" مولوی صاحب آہندے نیں، "کلمہ پڑھ۔" منڈے دی تعلیم کنی اے جی، کوالیفکیشن کی اے جی؟ ڈبل ایم اے، انجینئر وی کیتا اے، فلانا وی کیتا اے، ڈھمکانا کیتا اے۔ مولوی صاحب آہندا، "کلمہ پڑھ۔" اوہنوں کلمہ نہیں آؤندا۔ کلمہ نہیں آؤندا۔ مسلمان دے گھر پیدا ہویا، کلمہ نہیں آؤندا۔ جے پڑھے گا وی تے غلط پڑھے گا۔ مولوی صاحب فیر کہندے، "لا الہ۔" مولوی صاحب اک اک لفظ، فیر اوہدے چاچے مامے تے نال جیہڑے یار بیلی گئے ہوندے نا، اوہ کہندے، "مولوی جی، تہانوں کوئی کاہلی اے؟ آہستہ آہستہ پڑھاؤ، کلا کلا لفظ کر کے پڑھاؤ۔" یعنی اوداں ٹرپل ایم اے، لیکن ہن کچی چ پڑھدا اے، پہلی جماعت چ پڑھدا اے۔ ہاں، "مولوی جی، تہانوں کوئی کاہلی اے؟ کلا کلا لفظ پڑھاؤ، لا، لا۔" اوہ فیر لا، جیویں طوطے نوں پڑھاؤ، اک اک لفظ نوں پڑھاؤ۔ تے کئی پتہ بہتے آہندے نیں، "مولوی جی، تسیں آپے ای پڑھ چھڈو، میں خدمت زیادہ کر دیاں گا۔" کیسی گل؟ ایہہ شادیاں نیں ساڈیاں۔ اوہ جیہنوں کلمہ نہیں، نماز، جیہدی شادی رکھی جاوے نا، 2 مہینے پہلوں اوہ بیوٹی پارلر والے نال رابطہ کر لیندا اے۔ اوہ جیہڑا ٹائم دیندے نیں، روزانہ اوتھے جاندا اے۔ اوہ بیوٹی پارلر والے نال رابطہ کردا ایں، کسے مولوی نال وی کر لیا کر۔ اوہدے کول کلمے سکھ لیا کر، ایمان دیاں صفتاں سکھ لیا کر، اوہدے کولوں سکھ لیا کر کہ پاکی پلیتی دے مسئلے کی نیں، بندہ پاک کیویں ہوندا اے، پلیت ہووے تے پاک کیویں ہوندا اے، تے شرعی طور تے کیویں زندگی گزارنی اے۔ ایہہ مولوی نے تینوں مسئلے دسنے، جنہوں توں سمجھدا ای کجھ نہیں۔ ایہہ مسئلے تینوں کیہنے دسنے نیں؟ مولوی نے۔ مولوی نے دسنے نیں تینوں۔ بیکار سمجھ کے جن کو بجھا دیا ہے تم نے، وہی چراغ جلیں گے تو روشنی ہوگی، وہی چراغ جلیں گے تو روشنی ہوگی۔ اچھا، مولوی صاحب نے کلمے پڑھائے، نکاح پڑھایا، لے کے گھر آ گیا۔ ہن جیہڑیاں بیبیاں آؤندیاں نیں، اوہناں نے لائی ہوندی اے نیل پالش۔ ایہہ جیہڑی نیل پالش اے نا، ایہہ نہ غسل ہون دیندی اے، نہ وضو ہون دیندی اے، کیونکہ تہہ بجھ جاندی اے، پانی اوتھوں تک پہنچدا نہیں۔ لیکن اسیں کہنے آں، کوئی نہیں، وضو ہوندا ہووے، غسل ہوندا۔ ہن ناپاک عورت اے، اوہ پاک کیویں ہوئے گی جدوں اوہدے نیل پالش لگی اے؟ ناخن رنگنا گناہ نہیں، لیکن ایسی چیز نال رنگ جیہدے نال تہہ نہ بجھے۔ اچھا، جدوں اوہدا غسل ای نہیں، اوہ پاک ای نہیں، تے گھر دے اندر نحوست آئے گی کہ نہیں آئے گی؟ نحوست آئے گی، برکتاں نہیں آؤن گیاں۔ حالانکہ نبی پاک علیہ السلام کول جیہڑا بندہ جاندا سی، "سوہنیا، تنگ دستی بڑی اے"، میرے آقا فرماندے سن، "شادی کر۔" یعنی شادی نال برکتاں آؤندیاں نیں، شادی نال برکتاں آؤندیاں نیں۔ اچھا، فیر اس توں بعد اگوں کی، میاں بیوی رہ رہے نیں، اکٹھے رہ رہے نیں، لیکن نہ میاں نوں پتہ میرے حقوق کی نیں، نہ بیوی نوں پتہ میرے حقوق کی نیں۔ ہن عورتاں آپ حقوق لین ٹر پئیاں۔ اوہ کہندیاں، "ہم عورت مارچ کراں گے، میرا جسم میری مرضی۔" لے دس، ایہہ نواں ای اک نعرہ نکل آیا، "میرا جسم میری مرضی۔" اسیں کہیا، تیرے کن چ اذان نہیں سی ہوئی جدوں پیدا ہوئی سیں؟ جدوں پیدا ہوئی سیں، اودوں تیرے کن چ کسے نے اذان نہیں پڑھی؟ او جے تیرے کن وچ اذان پڑھی گئی سی، فیر تینوں جرأت کیویں ہوئی؟ تیری زبان کیوں نہیں سڑ گئی جدوں توں ایہہ کہنی ایں کہ میرا جسم میری مرضی؟ تیرا جسم تیری مرضی نہیں، جے توں کلمہ پڑھیا رسول اللہ دا، فیر جسم تیرا، مرضی اللہ رسول دی۔ جسم تیرا، مرضی اللہ رسول دی۔ اونی دیر تک حلال نہیں ہوندی عورت کسے بندے واسطے، جنی دیر تک مسنون نکاح نہ پڑھیا جائے۔ جدوں نکاح پڑھ لیا، ہن حلال ہو گئی، ہن حلال اے۔ ہن اوہدے نال جیہڑا وی سلوک کرے گا، اوہ ثواب ملے گا۔ پر غور کرنا، کئی لوکی بیویاں نوں لے کے آؤندے نیں، او دیکھ، کدی سوچیا کر، اوہ تیرے واسطے گھر بار چھڈ کے، جتھے پیدا ہوئیاں، جتھے جوان ہوئیاں، جتھے ساری زندگی گزاری، اوہ چھڈ کے تیری خاطر آ گئیاں۔ اپنے بھیناں بھراواں نوں روندیاں ہوئیاں چھڈ کے تیرے نال آ گئیاں، ماں پیو نوں روندیاں چھڈ کے تیرے نال آ گئیاں۔ اگوں تیرا وی حق بندا اے کہ اوہنوں سہولتاں دے۔ توں مل نہیں لیاندی، کلمہ پڑھ کے لیاندی اے، نکاح پڑھ کے لیاندی اے۔ اوہدیاں ساریاں سہولتاں، اوہدا کھانا پینا، اوہدا پہننا، اوہدی ہر خواہش توں پوری کرنی اے۔ میرے دوستا، ایہہ چیزاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایہہ سانوں دسیاں نیں، لیکن اساں دین توں بہت دور ہاں۔ سانوں دین چ داخل ہونا چاہیدا اے۔ تے ایہہ کئی سیانے بندے پتہ کی کہندے نیں، ایہہ جیہڑے میاں تے بیوی، ایہہ گڈی دے دو پہیے ہوندے نیں۔ ایہہ میاں بیوی دو گڈی، ایہہ گڈی تاں ای چلنی نیں، میاں وی اوہدا زیادہ خیال کرے، بیوی اوہدا زیادہ خیال کرے۔ لیکن شریعت دا مسئلہ ایہہ ہے کہ جیہڑی بیوی اے، اوہ اپنے خاوند دے تابع، سب توں زیادہ اوہ تابع کیہدی، اوہنوں کیہدی خدمت کرنی چاہیدی اے؟ اپنے خاوند دی۔ تے خاوند نوں خدمت سب توں زیادہ کیہدی کرنی چاہیدی اے؟ اپنی ماں دی۔ کیہدی خدمت کرنی چاہیدی؟ اپنی ماں دی۔ ایہہ کئی شادی کران توں بعد جے ماں جیوندی ہووے، باپ جیوندا ہووے، اوہناں نوں بھل جاندے نیں۔ اور اوہ بدبخت نیں لوک۔ میرے دوستا، ماں نے تینوں جوان کیتا، پالیا، تینوں روٹیاں کھوائیاں۔ عارف کھڑی فرماندے نیں، فیر ماں تے ایہو ای کہندی اے، ساری عمر میں پیڑے کیتے۔ ماں کہندی اے، ساری عمر میں آٹا گنھیا تے لکھاں کیتے پیڑے۔ ہن جد آن بڑھاپے پھڑیا تے کوئی نہیں لگدا نیڑے۔ اوئے بھائی بھائیاں دے دردی ہوندے، بھائی بھائیاں دے درد ونڈاون تے بھائی بھائیاں دیاں باہواں۔ باپ سراں دے تاج محمد، اوئے باپ سراں دے تاج محمد، تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ باپ سراں دے تاج محمد، تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ بس آخری گل، مستنصر صاحب دے والد گرامی فوت ہوئے نیں، اج اوہناں دا ختم وی۔ بس آخری گل کر کے اپنی گفتگو ختم کرداں۔ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا، جیہڑا باپ اے نا، اوہ جنت دا درمیان والا مین گیٹ اے۔ اور ہن ایہناں دے والد گرامی اج ہوندے، اپنے پتر نوں دولہا بنیا ویکھدے تے کڈے خوش ہوندے۔ اینی خوشی کوئی نہیں کر سکدا جنی خوشی ماں پیو کردا اے۔ لیکن اوہ نہیں، اوہناں نوں دیکھنا نصیب نہیں ہویا۔ لیکن ایہناں نوں چاہیدا، نبی پاک علیہ السلام نے فرمایا، من زار قبر أبويه أو أحدهما في كل جمعة غفر له وكتب برا۔ نبی پاک علیہ السلام فرمایا، جیہڑا بندہ ہر جمعے والے دن اپنے والدین یا دوواں چوں جیہڑا فوت ہو جائے، اوہدی قبر دی زیارت کریا کرے، میرے آقا علیہ السلام فرمایا، اللہ اوہدے گناہ وی معاف کر دیندا اے، اوہنوں نیکاں چ وی لکھ دیندا اے۔ تے ایہناں نوں چاہیدا اے جدوں اپنے جس ویلے دولہا بنے، دولہا بنن توں پہلے اپنے باپ دی قبر تے جا کے دعا منگ کے آوے۔ دعا منگ کے آؤ کہ ابا جی، تہانوں قسمت نے ساتھ نہیں دتا، سانوں دولہا بنیا تسی اوداں تے نہیں ویکھیا، اسی دولہا بن کے تہاڈی قبر تے حاضر ہو گئے۔ تے دعا منگن اوہناں واسطے بخشش دور گاہے بگاہے۔ اور جیہڑا بچہ نماز پڑھدا اے نا، اوہ تے آٹومیٹک ای دعا منگدا رہندا اے، ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ ایہہ میں تہاڈا کافی وقت لے لیا، تھوڑا تھوڑا کردیاں وی کنا ای وقت ہو گیا۔ اللہ تعالیٰ تہاڈا میرا سب دا حامی و ناصر ہووے۔ یار زندہ صحبت باقی۔ آخر دعوانا ان الحمد للہ۔ لاکھوں سلام شمع بزم ہدایت پہ، لاکھوں سلام شمع بزم ہدایت پہ، لاکھوں سلام۔ ایک میرا ہی رحمت پہ دعویٰ نہیں، ایک میرا ہی رحمت پہ دعویٰ نہیں، شاہ کی ساری امت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام۔ اے خدا کے لاڈلے پیارے رسول، یہ سلام عاجزانہ ہو قبول۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وآل محمد كما صليت على إبراهيم وآل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وآل محمد كما صليت على إبراهيم وآل إبراهيم إنك حميد مجيد. گنہگارم، سیاہکارم، شفاعت یا رسول اللہ، خراب و خستہ و خوارم، شفاعت یا رسول اللہ، در آسانی نشد پیدا، اندر دنیا اندر عتبیٰ، در غیراں یکتا، شفاعت یا رسول اللہ، قصوری راہ حضوری کل، درد نوری، علم نوری، علم تاریخ نوری کل، شفاعت یا رسول اللہ، اول خیر، آخر خیر، باطن خیر، اگیرا خیر، مسافرا خیر۔ مولا توں رحیم ایں، توں کریم، توں قادر ایں، آودے حبیب دا صدقہ کر کے مولا انہاں ساریاں دے حالات تے مہربانی فرما۔ مولا ساڈے صغیرہ کبیرہ گناہ معاف فرما۔ مولا جیہڑی وی ساڈے کول غلطی کوتاہی ہوئی معاف فرما۔ مولا جیہڑا وی نیڑے دوروں چل کے آیا، اوہدے دل دی نیک آس مراد پوری فرما۔ مولا توں رحیم ایں، توں کریم ایں، توں قادر ایں۔ مولا اسی گنہگار آں، سیاہکار آں، بدکار آں۔ مولا ساڈے حالات تے مہربانی فرما۔ تکنا توں ارشاد اے تیرا، آساں وی آساں دھریاں، سب نوں مالک میریا تیریاں رحمتاں بڑیاں۔ تیرے کرم تے غرور نہ کوئی، صدقہ پاک محمد بخشیں کل تقصیر جو ہوئی، سوہنا نام الٰہی رکھیں کر کے غلام محمد۔ لا الہ۔